ابراہیم خلیلا کہ اصل نے ابراہیم علیہ السلام کو اپنا خلیل بنایا، اصل ابراہیم علیہ السلام کو اپنا یار بنایا۔ اج دنیا دا کائنات قانون اسا یاد بنانا ہوئے کسے سنگی بیٹی نو پوچھ کے، شاہ جی نو، نوید صاحب نو پوچھ کے یاد بنا دیاں کہ فلانے بندے نو میرا یار بنا تے دل کردا ہے، میرا دل کردا ہے کہ فلانا بندہ میرا یار ہوئے۔ اسا شاہ جی نو پوچھ رہے ہیں کہ شاہ جی کیا فلانا بندہ ٹھیک ہے، میں وہ یار بنانا چاہتا ہوں۔ اج دنیا دا قائدت قانون ہے کہ اسی یار بڑا چن کے بنانے ہیں، یار ویخ تک کے بنانے ہیں کہ جو برائی نہ ہوئے، کوئی عیب نہ ہوئے۔ اسی عیب والا یار نہیں بنا دے، تو کنا تو بے عیب ہوئے گا جنہوں رب اپنا یار پہ بنا ہے۔ فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اساں نے ابراہیم علیہ السلام کو یار بنایا، خلیل بنایا۔ تے اج شاہ جی دا یار کوئی ہوئے تے شاہ جی تے ازمان گے نا، انہوں کسے نہ کسے موڑ تے دنیا دے موڑ تے انہوں ازمان گے، کوئی نہ کوئی گل کر کے انہوں ازمائش لین گے۔ کسے قسم دی ازمائش لگا لو، یا آکھن گے یار میں پیسے دی لوڑے چند پیسے چاہیے نے، کیا یار وہ مدد کرتا کہ نہیں کرتا، یار میں تیری جان دی لوڑے، کیا یار تو جان واردا کہ نہیں، نثار کرتا کہ نہیں۔ یار تے انہوں آکھ دے نا جڑا تن من دن ہر چیز اپنے یار تو قربان کر دے، تے رب بھی یار وہ بنایا کہ جن نے ہر چیز اپنے رب تو قربان کر دی تھی۔ اے اللہ حضرت ابراہیم علیہ السلام، میں پچھلے جمعۃ المبارک بھی عرض کی تھی، حضرت ابراہیم علیہ السلام اللہ نے کئی امتحانات گزاریا، تے حضرت ابراہیم علیہ السلام وہ اللہ دا واحد نبی ہے کہ حضرت ابراہیم علیہ السلام زندگی کے اندر جتنے بھی امتحانات آئے ایک ایک کر کے آپ نے پاس کر دیتے، کسی امتحان جو ابراہیم علیہ السلام کو فیل نہیں ہوئے۔ آدھی نموشم حضرت ابراہیم علیہ السلام تے امتحان آ گیا اگ دا، نمرود نے آپ اگ وچ سٹ دیتا گیا، جبریل جنت تحت لے گیا گے، طرح طرح دے باغ لگ گئے، طرح طرح دیا نہراں پہ وگدیاں نے۔ ہن حضرت ابراہیم علیہ السلام اگ دے اندر بعد علماء نے لکھیا، کچھ دن بعد نے لکھیا، امام ابن کثیر نے لکھیا کہ 40 دن تک آپ جڑے نا اگ دے اندر دے تے اگ گلزار بن گئی، ٹھنڈی بن گئی، ہر طرف فرشتے آپ کی خدمت میں کرتے نے۔ 40 دن تو بعد جو حضرت ابراہیم علیہ السلام اگ جو باہر آئے نا، نمرود پھر بھی آخد ہے انا ربکم الاعلی، کہ میں خدا ہاں، میں رب ہاں، میرے علاوہ کوئی خدا نہیں، میرے علاوہ کوئی رب نہیں۔ وہ حضرت ابراہیم علیہ السلام رب کی توحید کا پرچم پہ بلند کرتے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام پریشان ہو گئے کہ میں طرح طرح دے حربے استعمال کر چکے ہاں، لیکن یہ سر تو ہی نہیں گزرتی، یہ مندا کوئی نہیں۔ ہن نمرود حضرت ابراہیم علیہ السلام نو کی کہن لگا جدو آپ اگ چو باہر آئے، کہن لگا میں تاں تینوں نبی مناں گا، میں تاں تینوں مناں گا، میں بھی اپنی فوج جمع کرنا۔ توجہ نہ سنیا جے گل ذرا سٹیپ بائی سٹیپ لے کے چل رہے ہیں۔ میں بھی اپنی فوج نو جمع کرنا تے تو ہی اپنے رب نو آکھ سب تو چھوٹی وڈی نہیں، گل سنیا جے، سب تو چھوٹی اپنی فوج بھیج تے میں بھی اپنی فوج جمع کرنا وا تے اسی لڑائی کرنے ہیں، جنگ کر کے ویکھنے ہیں کیڑا جتدا کیڑا طاقتور ہے۔ لیکن انہوں رب دی طاقت دا پتہ نہیں سی، انہوں رب دی چھوٹی فوج دا پتہ نہیں سی، رب دی طاقت دا پتہ نہیں سی۔ حضرت ابراہیم علیہ السلام مسکرا کے فرمان کے ٹھیک ہے تو اپنی فوج جمع کر لے۔ علماء نے لکھیا 3 دن تک نمرود فوج جمع کرتا رہا، لکھاں فوجیاں دا لشکر جمع کر دیتا گیا۔ انہوں کہنے لگا کہ اپنے رب نو اپنی چھوٹی فوج بھیج۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی تے عرض کی تھی یا اللہ وڈی نہیں کوئی چھوٹی فوج بھیج، وڈی نہیں کوئی چھوٹی فوج بھیج۔ اللہ نے مچھر دی چھوٹی جی فوج بھیج دیتی، مچھر دی چھوٹی جی فوج بھیج دیتی۔ مچھرا آ کے جانوراں نو کٹنا شروع کر دیتا، آ کے بندیاں نو فوجیاں نو
وڑنا شروع کر دیتا. ایسے زہریلے مچھر اللہ نے بھیجے کہ جانوراں دے انساناں دے ماس مچھراں نے کھا دیتے. ماس اڑ گئے, ہڈیاں رہ گئی, جدوں ٹانچے رہ گئے سارے مر گئے, غرق ہو گئے. ایک مچھر کیڑا؟ ایک مچھر نمرود دے نک دے اندر چلا گیا. تساں بڑی وار سنیا ہے, ایک مچھر نمرود دے نک دے اندر چلا گیا, نک دے ذریعے دماغ دے اندر چلا گیا. رب دسنا تے چاہندا سی نا تو چھوٹی فوج منگی ہے, ویلا سا چھوٹی بھی کلی آ, اسا وڈی نہیں کلی, اسا چھوٹی فوج کلی آ. نک دے ذریعے دماغ دے اندر چلا گیا. ہن نمرود پاگل ہو گیا, کدی ٹکراں کندھ نال مارے. ایتھوں تک علماء نے لکھیا کہ نمرود اپنے فوجیاں نو اپنے غلاماں نو آکھدا میرے سر دے اندر کسی چیز دی ضرب لگاؤ. غلام جتیاں مار دے نے, ڈنڈے مار دے نے, پھر انہوں جا کے آرام ہوندا ہے. پھر جدوں جتیاں یا ڈنڈے مارنے بند کر دے نے, مچھر وچ چکر لگاندا ہے, اودے دماغ نو نوچدا ہے. علماء نے لکھیا کہ انج مچھر دی وجہ نال نمرود ہلاک ہو گیا, نمرود مر گیا. قوم کیونکہ تباہ ہو چکی سی, قوم برباد ہو چکی سی. کوئی بتاں دی پوجا پہ کردا سی, کوئی نمرود دا بت بنا کے پوجدا پیا سی. ہن حضرت ابراہیم علیہ السلام نے دل دا ارادہ بنایا. توجہ رکھیا جے, اج اسی آخنے نا یار اسی گجراں چ رہنے پے ہاں تے اساں گجراں چھڈ کے سیال کوٹ نہیں جانا اور اسی مر جاواں گے, سانو کاروبار ملنا کہ نہیں, روٹی ملنی ہے کہ نہیں. لیکن یاد رکھیا جے ہجرت کرنا انبیاء دی سنت ہے. میرے آقا نے بھی مکہ چھڈ کے مدینے ڈیرے لائے تے ابراہیم نے بھی چھڈ کے سارا کچھ تے او ملک شام وال ہجرت کیتی. اس وجہ تو تیزی نہ چل رہے ہیں کیونکہ موضوع بڑا لمبا ہے. المختصر اختصار ناز کراں. حضرت ابراہیم علیہ السلام نے دل کا ارادہ بنایا کہ کیوں نہ میں دوسرے شہر دے اندر جا کے ہجرت کر کے تے رب دی توحید دا پرچم بلند کراں. ہن حضرت ابراہیم علیہ السلام نے اپنی بیوی سارا نو نال لیا. اے رشتے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی بہن بھی لبدیاں نے. حضرت سارا آپ دی جڑی بیوی سن آپ نو نال لیا. حضرت لوط علیہ السلام آپ بھی حضرت ابراہیم علیہ السلام دے قافلے دے اندر شامل سن. ایک قافلہ جدوں ٹریا بابا نے شہر ملک شام دے اندر آیا نا, ملک شام دا ایک بادشاہ بڑا ظالم بادشاہ سی. او کی ویکھدا سی کہ اودی سلطنت دے اندر جڑا بھی قافلہ ہوندا سی, جیڑی بھی اس قافلے دے اندر حسین و جمیل عورت ہوندی سی نا, انہوں اپنے محل دے اندر بلا کے تے اودے نال زیادتی کرن دی, بدکاری کرن دی کوشش کرتا سی. او دا معمول اے سی کہ کوئی بھی حسین و جمیل دی عورت سلطنت چا جانی, انہیں اودے نال بدکاری کرنی, بدفعلی کرنی. ان حضرت سارا ہوئے نبی دی بیوی تے حسن نہ ہوئے نبی دی بیوی تے حسن نہ ہوئے. آپ تے حسن بڑا سی, اللہ نے بڑا حسن عطا کیتا. فوجیاں دسیا کہ تیری سلطنت دے اندر ایک عورت آئی ہے بڑی حسین و جمیل, آپ نو قید کر لیتا گیا. حضرت ابراہیم تے سارا نو قید کر دیتا گیا. ابراہیم نو ایک کمرے چ حضرت سارا نو بادشاہ دے سامنے پیش کیتا گیا. وقت دا بادشاہ, ظالم بادشاہ. آپ جدو بدکاری دی نگاہ حضرت سارا نو ویکھیا نا تے علماء نے لکھیا, امام ابن کثیر نے قصص الانبیاء میرے اگے کتاب پئی ہوئی ہے, آپ نے قلم نوٹ کیتا. آپ فرماندے انج کر کے جدو ظالم بادشاہ نے سارا ول ہاتھ بڑھایا نا تے آپ نے انج کر کے آسمان وال ویکھیا تے عرض کیتی, یا اللہ ساری زندگی کسے ویکھیا نہیں ہوں, ساری زندگی کدی گناہ نہیں کیتا تے یا اللہ ہن کدی میری لاج رکھ دینا. تے علماء لکھدے نے انج کر کے جدوں اس ظالم بادشاہ نے تے سارا ول ہاتھ بڑھایا تے ظالم بادشاہ دا ہاتھ ہی شل ہو کے رہ گیا. ہاتھ بیکار ہو گیا, سن ہو گیا, کم نہیں کردا. کہن لگا سارا دعا کر, رب مینوں شفا دے. حضرت سارا نے دعا کیتی تے رب نے پھر شفا دیتی. دوسری بار پھر بدکاری دے نال قدم اگے بڑھایا, آپ دی طرف بڑھن لگا. علماء نے لکھیا کہ زمین وچ دنس دتا گیا. پھر کہن لگا سارا کدے دعا کرنا رب مینوں شفا دے. پھر رب نے دوسری بار شفا دے دیتی. تیسری باری بدکاری دے نال پھر حضرت سارا ول پڑھیا. پھر رب نے ہاتھ شل کر دیتا, زمین وچ دنس دتا گیا. تے بادشاہ بول کے سارا ول منہ کر کے کہنے لگا سارا تو عام نہیں لگتی, کوئی خاص لگنی ہے. تسی نہیں سمجھے, بولو تے صحیح سبحان اللہ. تو
عام نہیں لگتی، کوئی خاص لگنی، کوئی اللہ والی لگنی ہے۔ بادشاہ نے توبہ کی تھی تو کہنے لگا میں تھانوں انج نہیں جان دینا، اے میرے محل اندر ایک بڑی حسین و جمیل عورت ہے، ایتھوں قربانی دی داستان شروع ہوگی، تمہید تانوں سنا رہا ہاں، تواڈے مزاج دی گفتگو بھی کراں گا۔ حضرت سارہ جدوں بادشاہ دے محل وچ ساری داستان ہوئی نا، انہیں توبہ کی تھی تے کہنے لگا میرے محل دے اندر بڑی ایک حسین و جمیل عورت ہے جیدا نام حضرت ہاجرہ سی، جیدے وچوں اللہ نے حضرت ابراہیم نو اسماعیل ورگا پتر عطا کیتا، یہ بڑی حسین و جمیل عورت ہے تے میں نہیں ہوں چاہتا کہ میرے محل دے اندر کوئی حسین و جمیل عورت نے، اینو بھی نال لے جاؤ۔ بادشاہ بدکاری دے ارادے نال آپ پر بڑھیا لیکن بدکاری نہ کر سکیا، ایک اور حسین و جمیل عورت دے کے تے ٹول دیتا۔ ہن حضرت ابراہیم علیہ السلام ٹول کے شام اندر ہجرت کر کے نا بابل شہر کے اندر آپ نے ڈیرے لائے، زندگی گزرتی جا رہی جی تھوڑا جا بڑھیپا آؤں لگا نا حضرت سارہ دی بھی زندگی گزر گئی۔ ایک دن حضرت سارہ کول بیٹھیاں تے حضرت ابراہیم نو عرض کہتے ہیں ابراہیم ساری زندگی گزار دیتی ہے تے کدی تساں میرے نال اولاد دا گلہ نہیں کیتا۔ توجہ کریا جی، کوٹھیاں ہون، بنگلے ہون، کاراں ہون، یار انہاں کوٹھیاں بنگلیاں کاراں دا کی فائدہ جس گھر چ بچے دے رون دی آواز نہ آئے، جس گھر وچ بچے دے کھیڈن دی آواز نہ آئے، اس کوٹھیااں بنگلاں کاراں دا کی فائدہ۔ حضرت ابراہیم نو بھی اللہ نے کائنات دی ہر چیز عطا کیتی ہوئی سی، حسن بے مثال، بیوی بے مثال، ہر چیز عطا کیتی ہوئی، لیکن اولاد ورگی نعمت تو آپ محروم سن۔ آپ دیا اکھیاں چترو آ گئے تے فرمان کے سارا دل میرا بھی کرتا کہ رب مینوں اولاد عطا کرے، لیکن تیرے پنج دی وجہ نال رب نے مینوں اولاد عطا نہیں کیتی، دس میں ہن کی کراں، میں کدی تیرے نال گلہ نہیں کیتا۔ حضرت سارہ کہن گیا جڑی ساڈی لونڈی ہے، جڑی سانوں لونڈی ملی ہے بادشاہ دے محل اندر، حضرت ہاجرہ والوں کہن گیا تسی کیوں نہ او دے نال شادی کر لو کہ ہورے اولاد اللہ تہاڈی گود ہاری کر دے۔ ہن توجہ کرو، حضرت سارہ نے آپ ہتھی شادی حضرت ہاجرہ دی حضرت ابراہیم نہ کروا دی تھی۔ چند عرصہ گزریا، علماء لکھتے ہیں کہ حضرت ابراہیم علیہ السلام تے این 90 سال دی عمر سی، بڑھیپا سی، جڑے ویلے اللہ نے حضرت ہاجرہ وچوں اسماعیل ورگا سونا جا پتر عطا کیتا تے پتر بھی نبی تے ہووے سونا نا، اللہ نے پتر بھی نبی عطا کیتا تے ہووے سونا نا۔ اتوں ایک پوائنٹ لے جاؤ، ہن جدوں اللہ نے تدبیر ایسی ہوئی کہ حضرت ہاجرہ نال شادی ہو گئی تے آپ دعا کرن لگے کہ یا اللہ مینوں پتر عطا کر۔ قال ربی ہب لی من الصالحین، یا اللہ مینوں صالحین وچوں پتر عطا کر۔ لفظ صالحین تساں یاد رکھنا ہے، اگے جا کے بڑا پوائنٹ لواں گے تے، یا اللہ مینوں صالحین وچوں پتر عطا کر۔ تے ابراہیم نے زندگی وچ ایک پتر نہیں منگیا، ابراہیم نے پوری زندگی وچ رب کو 2 پتر منگے۔ کنے پتر منگے؟ 2 پتر منگے۔ رب دا پہلا سپارہ رب دا قرآن کہ حضرت ابراہیم علیہ السلام نے جدوں کعبہ تعمیر کر لیا نا تے مزدوری دا ویلا آیا، کوئی کم کرے مسجد بنائے، کوئی گھر بنائے، تے مزدوری تے ملدی ہے نا کم کرن والے نو، مزدوری ملدی ہے کم کرن والے نو۔ رب فرمایا ابراہیم تیرا مزدوری لین دا ویلا آ گیا ہے، دس کی منگنا میں تینوں عطا کراں۔ اس ویلے ابراہیم نے تیرے تے میرے لیے کچھ نہیں منگیا، صرف ایک رب اگے دعا کی۔ پڑھا قرآن جو بولو سبحان اللہ۔ اج ساڈے نبی صاحب بڑے دنوں تو بعد آئے نے، انہاں دی زیارت بڑے دنوں تو بعد ہوئی ہے تے کہہ رہے سن اج چس آنی چاہیے، تقریر جڑا نا کوئی جوشیلی سنانی ہے کیونکہ بڑے ڈبے ہو گئے نے، کوئی چس آنی چاہیے۔ میں انہاں وال بھی ہونا ہے، تساں بولو سبحان اللہ، میں تانوں مدینے لے جاواں۔ گرمی بڑی ہے، عشق رسول دی گرمی پیدا کر کے بولو سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام نے جڑے ویلے کعبہ بنا لیا، اللہ نے فرمایا ابراہیم منگ کی منگنا ہے، اور اس ویلے ابراہیم نے ہاتھ اٹھا کے دعا کی، یا اللہ میں کچھ نہیں منگتا ہے۔ ابراہیم نے دعا کی، ربنا وابعث فیہم رسولا
وبعث فیہم رسولا کہ میری نسل وچوں رسول پیدا فرما، نبی پیدا فرما۔ توجہ کرو، پہلے دعا کیتی کہ قال ربی حب لی من الصالحین، یا اللہ مینوں صالحین وچوں پتر عطا فرما۔ توجہ کرو، اے دعا کرن تو بعد کئی ہزار سال بعد ابراہیم نے اللہ اگے دعا کی تھی کہ ربنا وبعث فیہم رسولا، کہ یا اللہ میری اولاد وچوں میری نسل وچوں رسول پیدا فرما۔ رب اننے ہزار سالاں دی دعا سنبھال کے رکھی تے پتر وچوں پھر اللہ حضرت ابراہیم دی نسل وچوں نبی پیدا فرمائے۔ تے جدوں ابراہیم نے اپنے پتر دی دعا کی تھی انہیں رب قبول نہیں سی کرنی ہے، کیونکہ رب دا خلیل سی نا۔ توجہ کرو، حضرت ہاجرہ، اللہ نے حضرت ہاجرہ وچوں حضرت اسماعیل ورگا سونا جا پتر عطا کیتا تے پتر بھی نبی عطا کیتا۔ حضرت اسماعیل علیہ السلام جدوں پرورش کرے نا حضرت ہاجرہ دی گودی دے اندر، ہن حضرت ابراہیم دا رجحان حضرت ہاجرہ وال زیادہ ہو گیا۔ دو بیویاں ہون، اولاد ایک جو نہ ہوئے دوسری دی اولاد ہوئی، بندے نو پیار بھی دوسری بیوی نہ ہوندا، تانوں تجربہ زیادہ ہوئے گا، بندے نو پیار بھی دوسری بیوی نہ زیادہ ہوندا جہدے وچوں اولاد ہوئی۔ ہن حضرت سارہ نے ویکھیا کہ یہ گل چنگی نہیں، سوتن برداشت نہیں ہوندی، ہن یہ گل تے چنگی نہیں، مینوں چھڈ کے تے ہن ہاجرہ نال پیار پہ کردا ہے، اسماعیل نال پیار پہ کردا ابراہیم۔ حضرت سارہ کہن گے ابراہیم مینوں گل چنگی نہیں پہ لگدی، تساں مینوں چھڈ کے تے او دے نال پیار بہتا کردے ہو، اینوں میری اکھاں تو اوجھل کر دو، میری اکھاں تو دور کر دو۔ رب نوں کوئی انج منظور سی، ابراہیم نے انج کر کے نہ آسمان ول ویکھیا تے عرض کیتی ربا اگے کنے امتحان تے ہن پھر امتحان، او تو قدرت دی آواز ہے جویں میری سارہ راضی ہے پہنچی کری جا ہے، جویں سارہ آکھدی اوویں کریا۔ ہن توجہ کر، حضرت ابراہیم نے ہاجرہ تے اسماعیل نوں نال لیا، چلی جا رہے، کوئی پتہ نہیں کتھے جانا ہے کتھے نہیں جانا۔ رب نے قرآن چ نقشہ پیش کیتا کہ ایک بیابان جنگل آیا جتے پہاڑ تے درخت نے، کوئی اتنے انسان کوئی نہیں۔ جدو آبادی آئی نا، مکہ شہر آ گیا، صفا مروہ دی پہاڑی آئی، آسانی نہ عرض کراں، آپ نے حضرت ہاجرہ تے اسماعیل نوں اوتھے رکھ دیتا، چند کھجوراں تے ستوں تے پانی دیتے تے ایتھے رکھ کے نا جدو واپس ٹرے نا، توجہ کرو ہن رنگ پیش کرن لگا حضرت ہاجرہ نا پچھو آواز مار کے کہن لگے ابراہیم چھڈ چلے ہیں، تے اے تے دس کدے آسرے تے چھڈ چلے ہیں، ہائے ہائے چھڈ چلے ہیں، اے تے دس کدے آسرے تے چھڈ چلے ہیں۔ ابراہیم علماء نے لکھیا کہ آپ نے زبان نہیں ہلائی، انج کر کے نا آسمان وال نظر کیتی تے جنوں سمجھ آئی بولو سبحان اللہ۔ حضرت ہاجرہ فرمان گیا دسو تے صحیح کدے آسرے تے چھڈ چلے ہو، آپ نے انج کر کے آسمان ول اشارہ کیتا تے ہاجرہ یاد رکھی کسے آسرے تے نہیں چھڈ چلے آ، او عرشاں والے دے آسرے تے چھڈ چلے آ، او کائنات دے پالن والے دے آسرے تے چھڈ چلے آ۔ تے ہاجرہ دی اکھیاں چ اتھرو آ گئے تے عرض کردی نے میرے سونیا جے او دے آسرے تے چھڈ چلے آ میری فکر نہ کریا جے، جملہ لے جو سن کے سینے ٹھنڈ پہ جائے گی، او جی او دے آسرے تے چھڈ چلے ہو تے میری فکر نہ کریا جے، او جڑے او دے آسرے تے پلدے نے، او جڑے او دے آسرے تے رہندے نے، او دے قریب مرن دیندا ہی کوئی نہیں، جڑے او دے آسرے تے رہندے نے کدی مرن دیندا ہی۔ حضرت ابراہیم نے اسماعیل تے حضرت ہاجرہ نو چھڈیا تے چلے گئے، تھوڑیاں جے کھجوراں سن، تھوڑا جا ستو تے پانی سے، چند دن گزرے انج لا لو، ستو بھی ختم ہو گیا، کھجوراں بھی، پانی ختم ہو گیا، تے پتر اسماعیل ورگا سونا جدوں زبان حلق سکیا وکھایا نا ماں نو تے ماواں دے دل نرم گلابوں، کدے نہ سہن جدائی ماں کو پتر پیاسا برداشت نہ ہویا، پتر بار بار پیاسی زبان وکھاریا، اماں مینوں پیاس لگی ہے۔ ہن ماں سی برداشت نہ ہویا، پتر نو پہاڑ دے اتے ایک پتھر دے اتے رکھیا تے ہن حضرت ہاجرہ کدی صفا ول جاندیاں نے کدی مروہ ول جاندیاں نے، ایک پہاڑی اچھی ہے ایک نیوی ہے، کدی اچھی جگہ کدی ادھر جاندیاں نے۔ توجہ کرو، میں بھی ہو کے آیا، کنے ہو کے آئے، اج پتھر لگ گئے، اے سی لگ گئے،
تھکڑ ہوندی ہے، پیر سج جاندے نے، بڑے بڑے بندے ویکھے سان جنہاں نوں اسی آکھنے آ او بس کر جاندے نے، چکر نہیں لگدے، بس ہو جاندی، ریڑھی تے بیٹھ کے چکر لگاندے نے۔ یار اس ماں دے حوصلے نوں میں کی سلام پیش کراں، اونوں پتھر لگ گیا، تو پتھر بھی کوئی نہیں سی ہیں، ادو پتھر بھی کوئی نہیں سی، ادو پہاڑ سن، گرمی بھی شدت دی، پانی بھی کوئی نہیں۔ کس طرح اس ماں نے اپنے پتر واسطے چکر لگائے ہون گے۔ اتوں سانوں ماں دا پیار ملدا ہے۔ ایک ماں اپنے بچے نال اینا پیار کردی ہے تے او عرشاں والا 70 ماواں تو زیادہ پیار کردا ہے۔ ایک ماں دا اینا پیار کردی ہے اپنے بچے نال، تے او رب اپنے بندے نال کنا پیار کردا ہے، 70 ماواں نال زیادہ پیار کردا ہے۔ ہن حضرت اسماعیل بار بار پیاسی زبان وکھا رہے، ماں کدی صفا ول جائے تو کدی مروہ ول جائے، کدی صفا ول جائے تو کدی مروہ ول جائے۔ میں ایک علماء کا قول پڑھیا، آپ نے تصور دی دنیا چ جا کے بڑا میٹھا جا جملہ لکھیا، تے آپ فرماندے نے جدوں اسماعیل نے ماں نو چکر لگاندے کدی صفا تے کدی مروہ ول چکر لگاندے ویکھیا نا، تے اسماعیل تصور چ جا کے تے اماں نو سوال کیتا ہوئے گا، ماں کدی صفا ول جانی کدی مروہ ول جانی ہے، خیر چکر کیوں لگا رہی ہے؟ کہ حضرت حاجرہ فرمان گیا، پترا تو نمی کی زبان کٹ کے پیاسی بھی کھانا ہے، اس وجہ تو چکر لگا رہی ہے، مجھے پانی مل جائے۔ کہ اسماعیل زبان حالہ بول کے آخری ہون گیا، ماں کہ تو چکر لگان دی لوڑ نہیں، پتر تیرا نبی ہے، میں تیرا بے ادب نہیں، اما چکر نہ لگا۔ وہ اسماعیل ایڑی رگڑ دے وے تیرا تو چشمے جاری کر دے دا۔ اسماعیل تے ایڑی رگڑ دے تے رب اسماعیل ایڑی رگڑے تے رب چشمے جاری کردا ہے۔ میرے اللہ نے فرمایا، سونے آ جے کدی تیرے امتیاں نو پانی دی لوڑ پہ جائے نا، جے کدی تیرے امتی پیاسے ہون، میرے اللہ فرمایا سونیا کتنے دریاواں دے کنویاں دے نیڑے جان دی، چشمیاں دے نیڑے جان دی لوڑ نہیں۔ عرض کیتی سونیا حضرت موسیٰ دی قوم نو پیاس دی لوڑ پئی تے آپ تے ڈنڈا عصا پتھر تے مارے، پھر بھی جو 12 چشمے جاری ہوئے۔ حضرت اسماعیل نو پانی دی لوڑ پئی، حضرت اسماعیل نو پانی دی لوڑ پئی تے ایڑی رگڑی تے پھر پتھر بھی جو پانی چشمے جاری ہوئے۔ جدوں آئی نا اپنے محبوب دی واری، علم نشرہ جو سینے والے دی واری آئی، جدوں آئی نا اللہ دی اپنے یار دی واری، فرمایا سونیا ایڑیاں رگڑن دی لوڑ نہیں، عاشق بیٹھے جملہ دے کے جا رہا، سونیا ایڑیاں رگڑن دی لوڑ نہیں، سونیا ڈنڈے سام آڑن دی لوڑ نہیں، عرض کی سونیا پانی دی لوڑ پہ جے کی کرا، فرمایا اپنی جگہ دے بہ کے انگلیاں رکھنا پیالے تے تیرا کام ہے، تیریاں انگلیاں جو چشمے جاری کر دینا میں خدا دا کام ہے۔ دوجیاں نو لوڑ پہ کدی ایڑیاں رگڑن تے کدی ڈنڈے مارن، سونیا تینوں کچھ کرن دی لوڑ نہیں، بس ہاتھ رکھ دی رب چشمے جاری کر دے وے۔ ہن اما حاجرہ کدی ادھر چکر کدی ادھر لگا رہی ہیں، جدو بار بار چکر لگا رہی ہیں نا، اچانک جدو اونچی جگہ تے گئی نا تے آپ نے اپنے بیٹے والے اسماعیل وال ویکھیا کہ کی ویکھدیاں نے، اسماعیل ایڑی پہ رگڑدے نے تے ایڑی تھلوں رب نے چشمے جاری کر دیتے ہوئے، ایڑی پہ رگڑدے نے تے ایڑی تھلوں رب نے پانی جاری کر دیتا، چشمہ جاری کر دیتا۔ دوڑیاں تے آ کے نا اسماعیل دے کول پانی نو کہندیاں نے زم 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 زم، ٹھہر جا پانی ٹھہر جا۔ اتو قدرت دی آواز آئی، اتھے ذرا رنگ پیش کرا عشق دا، جدو آپ نے آکھا ہوئے نا زم زم ہے پانی ٹھہر جا، میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اگر اما حاجرہ پانی کو اے نہ آخری ہے زم زم ٹھہر جا، کہ پوری کائنات کے اندر زم زم پھیل جاتا، پوری کائنات کے اندر پانی پھیل جاتا، کہ پوری کائنات یہ پانی پیندی، اگر اما حاجرہ اے نہ آخری ہے ٹھہر جا، اما حاجرہ نے آکھیا زم زم ٹھہر جا، آپ نے انج کر کے پانی دے اندگی پتھر لگا دیتے کہ پانی ٹھہر جا، کتے نہ جائی۔ تصور دی دنیا جس کو پیش کرا کہ تو قدرت
جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ۔ ہے صرف میں تیرا تے اسماعیل کا انتظام نہیں کیتا، قیامت تک لکھاں آج ہی آنے نہیں ہے، میں انہوں دا بھی انتظام کر چھڑیا ہوا۔ توجہ کرو، حضرت حاجرہ نے اتھوں پانی لیا، آپ بھی پیتا تے اسماعیل نو بھی پلایا۔ اختصار نظر کرا، میں پہلے عرض کیتا کہ اج میں اس موضوع نو نزدیک لے کے جانا چاہتا ہوں۔ حضرت حاجرہ تے اسماعیل زندگی گزار رہے، پانی پی رہے، زندگی گزار رہے۔ ایک قافلہ بنو جرہم قبیلے دے نام دا کدی اس بیابان جنگل چو قافلہ نہیں گزریا، لیکن رب دی قدرت ویکھو کہ حضرت حاجرت اسماعیل جدو اتھے رہ رہے، ایک قافلہ گزریا بنو جرہم قبیلے دا۔ انہاں کی ویکھدے رہے کہ دور جنگل ہے، درخت نے تے اتے پرندے انج کر کے ڈگمگا رہے نے، پرندے چہل قدمی کر رہے نے۔ پچھلے دور دے اندر ایک کیویں پتہ چلدا سی کہ فلاں جگہ دے پانی ہے کہ نہیں، جتھے پرندے اڑدے ہوندے سن انہاں نوں پتہ چل جاندا کہ کوئی نہ کوئی چیز ہے، پانی ہے، پرندے حرکت پہ کردے نے۔ ہن قافلے والے چلدیاں اوتھے آئے جتھے پرندے حرکت پہ کردے تے آ کے کی ویکھدے نے کہ ایک مائی سونا جا پتر گود وچ اٹھایا ہوا ہے تے کول پانی دیاں نہراں پیاں وگدیاں نے، ہے کول پانی دیاں نہراں پیاں وگدیاں نے۔ قافلے والے کہن گے مائی اساں پیاسے یا پانی لینا چاہنے ہیں، سانوں پانی مل جائے گا؟ جی قبضہ ساڈا رہنا ہے، سمجھے ہو کہ نہیں؟ قبضہ ساڈا رہنا ہے، پانی تو مل جائے گا۔ قافلے والے نوں پانی مل گیا۔ علماء نے لکھا کہ قافلے والے بنو جرہم والے حضرت حاجرہ دے کول ٹھہر گئے، اوتھے انہاں بھی پڑاؤ کر لیا، اوتھے ڈیرے لا لے۔ اے وددا ایتھوں تک کم بنیا کہ بنو جرہم والے جدوں اوتھے رہن لگ پے، اے آہستہ آہستہ مکہ شہر بن گیا، آہستہ آہستہ مکہ شہر بن گیا۔ مکہ شہر کی بنیاد بنو جرہم دے قبیلے تو شروع ہوئی۔ ہن حضرت اسماعیل تے حاجرہ زندگی گزارے تے جدوں دل کردا نا حضرت ابراہیم دا میں پتر نو ویکھ تے آواں، اللہ نے ایڈا سوہنا پتر عطا کیتا ہے۔ جدوں دل کردا تے آپ ملک شام تو پتر نو ویکھن واسطے آوندے نے، دیہاڑی پتر کو گزار دے تے واپس چلے جاندے نے۔ ایک دن حضرت ابراہیم علیہ السلام آرام پہ کردے، کسی نے خواب وچ بشارت دیتی۔ توجہ کریا جے، ساڈا خواب ہو رہے تے نبی دا خواب ہو رہے، ساڈا خواب ہو رہے تے نبی دا خواب ہو رہے۔ اج اے گل نہ رہ جائے کہ جڑے آکھدے نے نا کہ معاذ اللہ نبی ساڈے ورگا، معاذ اللہ نبی ساڈے ورگا، نبی میرے وڈے بھائی ورگا بھائی ہے۔ نہ میری گل یاد رکھے جے تیرے خواب تے نبی دے خواب وچ بڑا فرق ہے۔ ایتھوں ہی ونڈ کر جاں گا کہ نبی تیرے ورگا ہو سکتا نہیں۔ نبی نو جڑا خواب آئے وہ وحی خدا ہوتی ہے، اللہ دی وحی ہوتی ہے جڑا نبی نو خواب آئے۔ اور میں کیا جلیا تو آخنا ہے کہ میں نبی ورگا ماں، اور نبی نو خواب آئے تے وحی خدا دی ہوتی ہے، تینو خواب آئے تے شیطانی خواب ہوندے نے، اور تو آخنا میں نبی ورگا، اور میں کیا جلیا اپنی عقل دا علاج کروا، اور تو نبی ورگا سو نہیں سکتا، نبی ورگا ہو کیویں سکنا ہے؟ تو نبی ورگا سو نہیں سکتا تے نبی ورگا ہو کیویں سکنا ہے؟ آپ نو خواب آیا وحی خدا کہ ابراہیم قربانی کر، ابراہیم قربانی کرے۔ تو قربانی دی داستان ابراہیم قربانی کر۔ آپ صبح اٹھے، آپ نے اونٹ قربان کر دیتے، رات ستے، پھر وہی خدا خواب آیا ابراہیم قربانی کر۔ صبح اٹھے گائیں قربان کر دیتیاں، رات خواب پھر آیا ابراہیم قربانی کر۔ صبح اٹھے کیڑی چیز دی قربانی کرا؟ ساریا چیزاں تے قربان کر دیتیاں نے۔ تے رات جڑا خواب ویکھیا سی نا اودے وچ آپ نے کی ویکھیا کہ کوئی آخریا قربانی کر، تے آپ حضرت اسماعیل دے حلق تے چھری چلا رہے نے، اسماعیل دی قربانی پہ کر رہے نے۔ رب قرآن چ بھی فرماندا نا کہ لن تنالوا البر حتیٰ تنفقوا مما تحبون، او دی راہ وچ او شے دو جڑی تانوں بھی سونی لگدی ہے، او دی راہ وچ محبوب چیز دیو جڑی تانوں بھی سونی لگدی ہے۔ ہن توجہ کرو، اج دے باپ نو خواب آیا ہوندا تے پتر نو آکھدا کہ میں انج دا خواب ویکھیا کہ میں تیری قربانی پہ کرنا، پتر نے آکھنا سی ویکھا پیو پاگل ہو گیا، انجی گل ہے نا، انہیں آکھنا سی ویکھا پاگلاں والیاں گلاں پہ کردا ہے۔ لیکن ابراہیم ورگا باپ ہوئے تے پتر ہوئے، اسماعیل ورگا تے تربیت کرن والی اماں حاجرہ ہوئے، آپ چلے جدوں حضرت اسماعیل دے کول آئے نا
قرآن نے جویں آپ نے گلاں باتاں کیتیاں سیم گلاں باتاں نوٹ کیتیاں۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پتر نو فرمان کے پتر قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى۔ توجہ کرے جی، قال یا بنیا اے میرے بیٹے، قال یا بنیا اے میرے بیٹے، میں ویکھیا ہے کہ میں تینوں ذبح پہ کرنا تے فانظر ماذا ترى، تیرا کی خیال ہے؟ میں ویکھیا میں تینوں ذبح پہ کرنا، تیرا کی خیال ہے؟ حضرت اسماعیل مسکرا کے فرمان گے ابا جی جویں ویکھیا ہے تے کوئی گل نہیں، نبی سی نا وہ بھی سمجھ گیا کہ وحی خدا وے، جویں رب آخدا ہے اوویں ہی کر دے ہو۔ ہائے ہائے ہیں پتر اج دا ہوندا تے آخدا اور پیو پاگل ہو گئے۔ اسماعیل عرض کیتی جویں تھواں خواب ویکھیا اوویں کر دیو۔ ہن حضرت اسماعیل علیہ الصلوۃ والسلام نے حضرت ابراہیم نے نال لیا تے جنگل ود جا رہے۔ تھانوں پتہ ہے نا شیطان آیا آپ دے کول تے آ کے کہنے لگا ابراہیم کہو جیاں گلاں پہ کرنا ہے، وہ کدی کسے پتر بھی قربان کیتے نے، خواب ویکھیا تو خواب ویکھ کے پتر پہ قربان کرنا ہے۔ حضرت ابراہیم فرمان گے جلیا چپ کر جا، تینوں نہیں پتا یہ اودا حکم ہے، یہ اودا حکم ہے۔ عارف کھڑی میاں صاحب رحمت اللہ تعالی نے آپ نے ترجمہ کیتا تے اسے گل قلم چ نوٹ کیتا، سنا دے مجھے، بولو سبحان اللہ، بولو تے صحیح سبحان اللہ۔ کوئی نہیں، اللہ سارے کو توفیق دے گا قربانی دی۔ تساں بھی ذرا حضور علیہ الصلوۃ والسلام دا ذکر سنتے ہو، اپنی آوازاں قربان کریا کرو تے بولیا کرو سبحان اللہ۔ عارف کھڑی میاں صاحب فرماندے نے جنہ دکھاں وچ دکھاں وچ میرا دل بر راضی سکھ نہ تھی وارے ہیں۔ ہاں فرمان کہ میرے رب دا حکم ہے تے سارا کچھ قربان کر دیں گا۔ آپ نے کنکر اٹھایا، پتھر اٹھایا تے شیطان نو ماریا، فرمان کہ نس جائے تو تیرا ککھ نہ رہے۔ انہیں پیچھے حضرت اسماعیل پہ چلتے سن، شیطان چلیا تے اسماعیل کو آیا تے آ کے شیطان کہنے لگا تیرا باپ ابراہیم تینوں ذبح پہ کردا ہے۔ حضرت اسماعیل ہوں تصور دی دنیا چ نظارہ پیش کراں، حضرت اسماعیل مسکرا کے شیطان فرمان کے جلا ہو گیا، کدی کسے پتر بھی قربان کیتے نے، کدی کسے پتر بھی قربان کیتے نے، نہیں تیرا باپ تینوں ذبح پہ کردا ہے۔ ہاں فرمان کے جلیا تیرا ککھ نہ رہے، آپ نے بھی پتھر اٹھا کے ماریا کہ فرمان کے نس جا تیرا ککھ نہ رہے۔ ہوں دواں تے وارنا چلیا تے دوڑیا شیطان حضرت حاجرہ دے کول گیا تے کہنے لگا جی تانوں نہیں پتا اللہ نے ایکو پتر عطا کیتا ہے تے ابراہیم انہوں بھی خواب دے آکھے لگ کے ذبح پہ کردا ہے تے جیڑا جواب حضرت حاجرہ نے دتا نا شاید نے اپنی قلم چ نوٹ کر کے اخیر کر دیتی، سنا دے مجھے بولو سبحان اللہ۔ میں پہلے آخیا سی موضوع بڑا لمبا ہے تو مینوں اج کلوز کرنے کی کوشش کرنی ہے، اج 10 منٹ تواڈے میں ود لینے نے کیونکہ موضوع عید قریب آ رہی ہے، موضوع میں نزدیک رہ کے جانا ہے۔ حضرت حاجرہ نے شیطان کو کنکر ماریا تے نال جڑا جواب دیتا سنا دے مجھے بولو سبحان اللہ۔ تے حاجرہ فرمان گیا تیرا ککھ نہ رے، جا وچ ٹر جا تو برباد ہو جائے۔ حضرت حاجرہ فرمان گیا بے شک پتر
جواب دیتا ایک اسماعیل لکھ بھی ہونو دے نا تو قربان کرو. توجہ کرو. حضرت ابراہیم علیہ السلام نے حضرت اسماعیل نال لیا, چلے گئے جنگل دے اندر. حضرت اسماعیل علیہ السلام جدو لے کے کوئی پہاڑ دے ابو قبیس نامی پہاڑ دے قریب آئے نا, حضرت اسماعیل علیہ السلام نے عرض کی تھی ابا میریاں 3 وسیعتاں نے, جی پتر وسیعتاں کرو. عرض کی تھی ابا جی میں ذبح کرن لگو نا اپنی اکھاں تے پٹی بن لیا جی, اکھاں تے پٹی بن لیا جی, کیونکہ میں تھوڑا کلا کلا پتر آ تے تھوڑے کو ویکھیا نہیں جانا. دوسری گل اے میری قمیض اتار لیا جی. علماء نے لکھا کہ آپ نے سفید رنگ کی قمیض ڈالی ہوئی سی, اے میری قمیض اتار لیا جی. قمیض کیوں اتارنی ہے؟ اس وجہ تو میری ماں نو ایڈا سونا رب نے پتر عطا کیتا تے او بھی چلیا جانا ہے, تے جدوں ماں نے لوکاں دے پتر ویکھنے نے نا تے میری بڑی یاد ہونی ہے, ماں میری قمیض ویکھ کے دل نو تسلی حاصل کرے. اے ماواں نو پتراں نال بڑا پیار ہوندا ہے. ان اختصار نظر حضرت اسماعیل نو لٹا دیتا گیا, کہن گیا ابا جان انج کرو میرے ہاتھ بھی بن لو تے پیر بھی بن لو, میری اکھاں تے پٹی بن لو, اپنی اکھاں تے پٹی بن لو تے مینوں بن کے. فرمان کے بننا کیوں ہے؟ کہنے گے جدو حلق تے چھری چلاؤ گے نا تے میں تڑفنا ہے تے میرا ہون وگنا ہے, تے کتے ہون دا فوارہ تھوڑے کپڑیاں تے نہ پے جے, کتے بے ادبی نہ ہو جائے. واہ اسماعیل تیری قربانی تو صدقے جاواں, کتے بے ادبی نہ ہو جائے. ہن توجہ کرو, حضرت اسماعیل کو لٹا دیتا گیا. ہن حضرت ابراہیم علیہ السلام نے چھری لئی تے حضرت اسماعیل دے حلق تے رکھی. توجہ کرو, ادھر اسماعیل دے حلق تے چھری آئی نا, ادھر اتری دنیا جو کوہرام مچ گیا. فرشتے عرض کی یا اللہ بس کر دے, اے خلیل دے امتحان دے اج تے ایڈا ڈاڈا امتحان لے رہے ہیں, ساڈے کو ویکھیا نہیں جاندا. فرشتیاں دی چیخاں نکل گئیاں. ادھر حضرت اسماعیل دے حلق تے ابراہیم چھری چلا لے. رب کعبہ دی قسم چھری چلنی کوئی نہیں. حضرت اسماعیل جلدی دی ابا کی گل سونا پتر ویکھ کے چھری چلا لے ہو, چھری چلا دے دل نہیں پیا کردا. حضرت ابراہیم فرمان کے پترا چھری چلا لیا, چھری چلنی کوئی نہیں, پتہ نہیں کی وجہ ہے. الف تے سال درد کرا. حضرت ابراہیم نے پتھر تے چھری تیز کی تھی, پھر خلق تے چھری چلا نے چلنی کوئی نہیں. آپ نے غصے دے نال پتھر تے چھری ماری. علماء لکھتے نے چھری ایسی تیز ہے پتھر تے دو ٹکڑے ہو گئے, لیکن جدو اسماعیل دے حلق تے چلا نے چھری چلنی کوئی نہیں. آپ پریشان ہو گئے, چھری چلنی کوئی نہیں. عالم تصور تے جا کے چھری نو پوچھیا چھری چلنی کیوں نہیں؟ حضرت ابراہیم نے 1 2 3 10 سوال نہیں بلکہ علماء نے لکھیا 70 بار حضرت ابراہیم دے حلق تے چھری چلائی, چھری چلنی کوئی نہیں. میں عالم تصور گیا کہ آدمی کی چھری 70 بار تے نہیں چلایا تے چلنی کوئی نہیں. تے چھری کہن کی چلنی کیویں؟ ادھر اللہ نے حکم فرمایا سی 70 بار چلایا تینوں. خبردار اسماعیل کا ایک وال بھی کٹیا گیا, ساری زندگی دوزخ میں سڑ جائے گی. خبردار اسماعیل دا ایک وال بھی کٹیا گیا تے ساری زندگی دوزخ چ سڑ جائیں گی. ایتھے علماء نے ایک جملہ لکھیا کہ حضرت ابراہیم چھری نو فرما رہے نے چل دی کیوں نہیں, کٹ دی کیوں نہیں, چل دی کیوں نہیں, تیز بھی اینی ہے کہ پتھر تے مار دینے پتھر 2 ٹکڑے ہو جاندا ہے. نبی دا نازک جا حلق نہیں پئی کٹ دی چھری. تے چھری نے اگوں سوال کیتا ہوئے گا ابراہیم تسی چھری چلاندے ہو, مینوں آکھ تو حلق نہیں کٹ دی, مینوں ایک گل دا جواب دیو. جدوں نمرود نے تھانوں اگ وچ سٹیا تسی اگ ول جا رہے سو, رب نے قرآن دی نقشہ پیش کیتا. رب نے فرمایا کلنا جانا رکونی بردم سلام علی ابراہیم, اے آگ ابراہیم تے ٹھنڈی ہو جا, سلام ہوا سلام علی ابراہیم, اے آگ ابراہیم تے سلام دی والی بڑھ جا. اوے اس ویلے آگ نے تانوں نہیں ساڑیا کی وجہ سی؟ فرمان کے
حکم رب دا سی کٹی نہ تانوں بھی اگ نے ساڑیا نہیں ہن آپ چھری چلا رہے 70 وار چھری چلائی کنی 70 وار نبی دا نازک جے حلق نہیں کٹ دی پتھر کٹ کے رکھ دیتے ادھر اللہ فرمایا جبریل عرض کی تھی جی رب جلیل فرمایا ویخ اسماعیل دے حلق تے چھری آ تے میرے اسماعیل دا بال بھی نہیں کٹنا چاہیے جنت چو جلدی کر جانور لے جا ہائے ہائے ادھر جبریل جنت چو جانور لیا آگے اسماعیل نو قدمہ تو پکڑ کے نکالیا تھلے مینڈا رکھ دیتا جانور رکھ دیتا جنت دا اور جدو آپ نے 70 بار کوشش کر رہی اور تو بعد جدو چھری چلائی نا حلق کٹ گیا خون نے فوارے نکل کے جنہوں نے آپ نے ہاتھوں لگے آپ نے پٹی کھول دی تھی نوجوانہ جملہ سنیا گے آپ نے جنہوں نے پٹی کھولی کہ دل دا خیال ایسی کہ اسماعیل قربان ہو گیا لیکن جدو پٹی کھول کے کی ویکھیا کہ اسماعیل نہیں بلکہ جنت دا مینڈا قربان ہو گیا تو اسماعیل تے جبریل سامنے پتھر کھڑے ہو کے مسکراتے پہ سامنے کھڑے ہو کے اسماعیل تے کول جبریل کھڑے تے اسماعیل مسکراتے پہ رب نو اینی ادا پسند آئی اینی ادا پسند آئی ہن ایک ایتھے گل عرض کراں جدو جبریل جنت چو مینڈا لے کے آئے علماء نے لکھیا کہ جدو مینڈا لے کے جانور لے کے آئے نا تو اس ویلے جبریل پڑھ دے آ رہے سن اللہ اکبر کی پڑھ دے آ رہے سن اللہ اکبر پڑھ دے آ رہے سن ادھر اسماعیل دے حلق تے چھری تے اسماعیل پڑھ دے پہ اللہ اکبر جبریل پڑھ دے پہ اگے یہ پڑھ دے پہ لا الہ الا اللہ اکبر اسماعیل پہ پڑھ دے دیکھو کنٹراس کیسا ہے دیکھو رب دی قدرت کو مشاہدہ کرو جبریل جانور جنت لے کے آ رہے تے اللہ اکبر دی صداواں لا رہے ادھر اسماعیل دے حلق تے چھری پہ چل دی آپ لا الہ الا اللہ دی ضربہ پہ لا دے نے ابراہیم چھری چلا رہے کہ آپ پہ پڑھ دے نے وللہ الحمد اور رب نو اینی ادا پسند آئی اور فرمایا کائنات والےو اور میری تسبیحاں کرن والےو جدوں 9 ذوالحجہ دا دہاڑا آ جائے اثر دا میلہ ہو جائے اور رب دیاں تسبیحاں چھڈ دیو اے اداواں کرنیاں شروع کر دیو ساریاں تسبیحاں چھڑ دو تے اے منو ادا بڑی پسند آئی ہے اے پڑھنا سارا شروع کر دیو ہے پھر دیکھو کیسی ذبح عظیم ہوئی اللہ فرمایا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عظیم کہ اسماعیل دی جگہ فدیے وچ ذبح عظیم دیتا گیا یعنی جنت دا جانور ذبح عظیم دیتا گیا توجہ کرو اسماعیل دے حلق تو چھری نہیں چلی جانور دے حلق تو چھری چل گئی انج کر کے ابراہیم نے کی تھی یا اللہ ساری زندگی امتحان لیندہ رہے ہیں تو امتحان بھی ایڈا ڈاڈا آیا لیکن کی گل نے ہوں اسماعیل دے حلق تے چھری نہیں چلی میں عالم تصور تے جا کے پوچھیا کہ اسماعیل دے حلق تے چھری چلائی نہیں چلی اوہی چھری پتھر تے ماری 2 ٹکڑے ہو گئے جملہ سن کے سینے ٹھنڈ پایا جے رب کعبہ دی قسم ہے رات نو 4 پائی تے لیٹو گے نا تے میرا جملہ یاد آئے گا تے لطف آ جائے گا اور 70 بار چھری چلائی تے چھری نے مار نہیں کیتا وجہ کی سی مدینے آواز ہوندی ہے کیویں چھری چلدی وہ اسماعیل دی پیشانی وچ نور محمدی پہ چمک رہا سی خلق تے چھری کیویں چل دی اسماعیل دی پیشانی وچ نور محمدی پیا چمکدا سی اللہ نے ابراہیم اسماعیل ورگا پتر عطا کیتا قربانی جیسا آپ تے امتحان آیا دوسرا آپ نے 2 باری زندگی چ بیٹے منگے ربنا وبعث فیہم رسولا جدو آپ نے کعبے نو تعمیر کیتا انشاءاللہ اگلے جمعۃ المبارک حج دا قربانی دا دیہڑا قریب ہے اج قربانی تک تمہیں لے گیا اگلے جمعۃ المبارک اساں شروع کریں گے کہ کیویں حضرت ابراہیم تے اسماعیل نے کعبے نو تعمیر کیتا کیویں حج دا حکم ہویا کیڑا کیڑا بندہ حج کردا کدے کدے تے حج فرض ہے انشاءاللہ اے لے کے چلاں گے
حضرت ابراہیم علیہ السلام دی زندگی چ بے شمار امتحانات آئے. اللہ نے اپنے خلیل نو اپنے یار نو انہاں امتحانات چ پاس بھی کر دیتا. آپ پاس بھی ہو گئے. قربانی جیسا عظیم آپ تے امتحان آیا. اج قربانی یہ ساڈے تے فرض ہے. یار قربانی دا ویلا آیا, یار تو یار والن دا ویلا آیا, یار تو تن من دن وارن دا ویلا آیا کہ انہاں پتر قربان کر دیتے, انہاں پتر دے دیتے کہ ساڈا سارا کچھ تن من دن حاضر ہے. اج کچھ لوگ یہ بھی بڑا آکھدے نے, اج اکثر آکھن نوں ملدا ویکھاں قربانی دینی ہے 60,000 دا لکھ دا ویڑا لینا ہے, 2 لکھ دا ویڑا لینا ہے. قربانی کر کے کی کرنا ہے؟ کسی یتیم بچی دی شادی کر دو, یہ پیسے اوتے دے دو. میں کیا جلہ ہو گئے ہیں جدوں 60,000 دا موبائل لینا ہے تو تینوں خیال نہیں ہوتا کہ میں 60,000 دا موبائل نہ لواں, 1000 والا لے کے گزارا کر لواں. یہ جڑا 50,000 ہے یہ کسی یتیم بچی دی شادی کر دیں ہے, ادو خیال نہیں ہوتا. خیال اتنے آ کے ہوتا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ عید الاضحیٰ والے دیہڑے رب نو کوئی عمل سوائے ہون بہان تو چنگا نہیں. اس دیہڑے ہون بہانا اللہ کو بڑا پسند ہے, کیونکہ یار دی ادا ہے نا, تو یار دی ادا یار نو بڑی پسند ہوتی ہے. یار دی ادا یار نو بڑی پسند ہوتی ہے. جڑے صاحب استطاعت رکھ دیو قربانی لازمی کرو. میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی زندگی کے اندر 2 قربانیاں کرتے رہے. حضرت علی بھی 2 قربانیاں کرتے رہے. پوچھا گیا 2 قربانیاں کیوں کرتے ہو؟ فرمایا اس وجہ تو 2 کرنیاں, ایک اپنے نام دی دے لئی, دوجی لے کے امت دے نام دی دے دیتی ہے. اج یہ بھی آخدے نے آخری, مجھے پتہ ٹائم زیادہ ہو گیا ہے. اج لوگ آخدے نے یار قربانی کسے دے نا دی کریے. میں آکھاں میرا فلاں چلا گیا تو میں او دے نا دی قربانی کرنی ہے. تو لوگ بھلا کے آخدے نے ویکھاں کسے دے نا دی قربانیاں پہ کردے نے, قبر وچ کتوں ثواب پہنچدا ہے. تو جدو آئے نا کھل دی واری تو ملا آخدے نے لو جی کھل سانو دیو ثواب پہنچ جائے گا. ہائے ہائے تو ہی نہیں سمجھے ملا آخدا کھل سانو دیو ثواب پہنچ جائے گا. اور میں کہیا ہر مہینے اسا 11ویں والے دا ختم دوانے ہاں, اتنے اینی جی ککڑی رکھنے ہاں تے آکھدے لے بابے 11ویں والے دا ختم دواندے نے پہ ویکھاں قبراں وچ کتھوں ککڑیاں دا ثواب پہنچدا ہے. اور میں کہیا 11ویں تے اینی جی ککڑی رکھی ہے تے تیرے دماغ وچ اوندا گل نہیں رہندی تے آکھدا کہ یہ ثواب پہنچدا ہے. جدوں قربانی دی واری آ جائے تے کھل دی واری آ جائے, آکھدا کھل مینوں دے دیو تے ثواب قبر وچ پہنچ جائے گا. اور میں کہیا جے ایڈی وڈی گاں دا ایڈے وڈے اونٹ دا ثواب قبر وچ پہنچ سکدا ہے. اور میں کہیا سنیاں ہر مہینے بابے 11ویں والے دا ختم دوایا کر, اور جے ساڈا جانور قبر وچ پہنچ سکدا ہے تے ککڑی ساڈی بھی پہنچ سکدی ہے. صرف سمجھانا مقصود ہے, منانا میرا مقصد نہیں. یہ ثواب پہنچدا قبر دے اندر. اگے جا کے کسے جمعہ یہ موضوع بھی بیان میں کراں گا کہ سالے ثواب کہ قبر وچ پہنچدا ہے. بس میرے عظیم دوستو جو کو سونے اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اگلے جمعہ